نہیں کیتا ہے تے موسیٰ کر لگی نکلیے چھتی دا سمیرہ کتے خیر تے ہے نا فرمایا میرا ٹھیک ہے ملکالیاں دی گو دے اندر ہے آؤ نہ دودھ پلان والیاں آ رہی نے پر بیدہ دودھ کسے دا نہیں پی رہا کسے دودھ نو نہیں منہ لگا رہا آؤ نہ اماں لوڑ پہ گئی موسیٰ نوزالی پتر نو لوڑ پہ گئی اماں دی اماں ٹر گئی جا کر کے حضرت موسیٰ نو گودی اندر لٹا کر کے اماں نے دودھ پلایا تے اللہ نے حکم دیتا موسیٰ اپنی ریجا پوریاں کر لا وہ پکھا پوریاں کر لا وہ اپنا دودھ پی لے اور رج کے پی لا وحرمنا علیہ المراضیہ من قبل فقالت هل ادلکم وہ جنی دیر تک ماں نہیں آئی موسیٰ تے دودھ نہیں آیا موسیٰ نے دودھ نہیں پیتا منہ نہیں لگایا ماں آئی ہے تے رب نے حکم دیتا موسیٰ ریجا لا لے پکھا مٹا لے اور جس وقت دیکھیا ماں تربیت کرنی پئی دو دے اندر لہرا رہی ہے نالے کھلا رہی ہے ملکہ علیہ کہنے لگیاں اماں جی اگر اجازت دیو تے تسی بھی ایتھے ہی رہ لو ساڑھے بچے دی تربیت کرو اماں کہنے لگیاں نا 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 میرا بھی کار ہے منو بھی بڑے کام ہوتے نے البتہ جے تسی اجازت دو تے میں انہوں اپنے نال لے جانیاں تے ملان واسطے لیا کراں گی ویکھ نا مالک دیاں تدبیراں تے اللہ پاک دا قرآن ویکھ موسیٰ دی محبت ویکھ ماں دے نال اللہ پاک نے قرآن چاکھیا میں خرچہ بھی فرعون دا کراواں گا اور موسیٰ تیری سارے خرچہ فرعون دے پلے تے پھر کل نوں فرعون تیرے ہتھوں نست و نابود بھی کراواں گا موسیٰ کہنے لگے میں نہیں انج کرنا میں واپس گھر جانی ہاں تے ملکہ علیہ کہنے لگے چلو پھر انج کرو چلے جاؤ لیکن ایک بات دا خیال رکھو ایک شرط ہے ساڈا اس دا پہناوا بھی ساڈا اس دا جُتی تے کپڑا بھی ساڈا تہاڈا خرچہ دودھ پلائی دا وہ بھی ساڈا مالک تے اینو کہندے ہیں نا حضرت موسیٰ علیہ السلام لے کر کے آگیا دن گزر گئے مہینے گزر گئے کچھ سال گزر گئے رب دا قرآن اعلان کردا ہے اسی اپنے معبود نو جوانیاں دتیاں فرمایا ولما بلغ اشدہ وبلغ 40 جدو میرا محبوب اپنی جوانیاں نو پہنچیا اپنی جوانیاں نو پہنچ گیا میرا محبوب جس وقت اپنی جوانیاں نو پہنچ گیا اسی اپنے محبوب نو مکمل جوانی بھی عطا کی آتیناہ حکما و علما حکم بھی عطا کیتا علم بھی عطا کیتا تے ایک دن ویکھدے نے ایک دن مصر دے بازار دے اندر ایک قبطی تے ایک بنی اسرائیلی آپس دے اندر لڑدا پیا ہے آپس دے اندر لڑدے لاتے ہیں وہ ایک قبطی جڑا ہے بنی اسرائیلی تے حاوی ہویا ہے او دے اوتے اپنا ظلم جما رہا ہویا ہے جڑا فرعون دا بندہ ہے بنی اسرائیلی تے اپنا ظلم جما رہا ہے تے حضرت موسیٰ علیہ السلام اگے ود کے کہنے لگے کی تو ساڈے بندے تے آ کے روب پیا جماندا ہے کی تو فرعون دی بدماش بندہ ہے جو فرعون دا بندہ ہے تو فرعون دی فوج دا کمانڈر ہوئے گا اگے ودے تے مکا ماریا تے بندہ مر گیا مکا ماریا تے بندہ حضرت موسیٰ بڑے حیران ہوئے کہنے لگے میرا ارادہ قتل بھی نہیں تے مکا آلہ قتل بھی نہیں مکیا نہ تے نہیں بندے مر دے ابدا قرآن اعلان کرتا ہے فرمایا وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَى حِينِ غَفْلَةٍ مِّنْ أَهْلِهَا فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَذَا مِنْ شِيعَتِهِ وَهَذَا مِنْ عَدُوِّهِ فَاسْتَغَاثَهُ الَّذِي مِنْ شِيعَتِهِ عَلَى الَّذِي مِنْ عَدُوِّهِ جدو موسیٰ علیہ السلام نے مکہ ماریا بندہ قتل ہو گیا حضرت موسیٰ علیہ السلام گھر چلے گئے اگلا دن ہویا اگلے دن دے کیا تے پھر وہی بندہ پھر لڑدا پیا پھر کبتی نہ لڑدا پیا تے حضرت موسیٰ جا کے کہنے لگے تو نے کام ہی پھڑ لیا ہے کل فرعون دے بندے نال لڑدا پیا سی اج کبتی دے نال لڑدا پیا اے تیرا کی کم پھڑ لیا تو تے او بندہ نالے حضرت موسیٰ گل کر نالے انہاں دے اگے بدن تو کہنے لگا موسیٰ فقضا موسیٰ فقضا علیہ تے موسیٰ علیہ السلام جو بندہ موسیٰ کل ہو گیا سی اج میں گیا موسیٰ علیہ السلام کہنے لگے قَالَ هَذَا مِنْ عَمَلِ الشَّيْطَانِ وہ تے میں مارے ہی نہیں بندہ وہ تے جی میں کوئی شیطان دا پھندا ہوندا ہے کوئی جادو دا پھندا ہوندا ہے پورے مصر دے اندر
بات پھیل گئی کہ موسیٰ علیہ السلام نے قتل کر دیتا ہے، اور بات پھیل دیا فرعون دی دربار کے اندر پھیل گئی، تو فرعون نے اتنے حکم دے دیتا کہ بھی موسیٰ کو قتل کر دیتا جائے۔ آؤ نہ رب دے قرآن کو پوچھ دے ہیں اس واقعے دا منظر کیے، اللہ پاک دا قرآن اعلان کردا ہے اتنے ایک مومن بیٹھا سی، انہیں اعلان کیتا وہ موسیٰ دے کول تے آلہ قتل بھی نہیں سی، نہ ہی موسیٰ دا ارادہ قتل سی، نہ وہ ارادہ رکھدا سی قتل کرن دا، نہ موقع آلہ قتل ہے، وہ بندہ کتے اپنی آئی نو مریا ہے، تسی اصل چ موسیٰ نو اس لیے مارنا چاہتے ہو۔ موسیٰ کہتا ہے کہ میرا رب اللہ ہے، تسی صرف موسیٰ نو اس لیے مارنا چاہتے ہو۔ رب دا قرآن اعلان کردا ہے، فرمایا وقال رجل مومن، ایک مومن بندے نے آکھیا انہاں دے وچوں اتکتم ایمانہ ایقتلون رجلا ان یقول ربی اللہ۔ سبحان اللہ، تسی صرف موسیٰ نو اس لیے مار دے ہو، اس لیے قتل کرن دا ارادہ رکھدے ہو کہ موسیٰ کہندا ہے یقول ربی اللہ، میرا رب اللہ ہے۔ اللہ پتہ چلیا توحید بیان کرنا تے رب نو کلیاں کہنا بڑا اوکھا کام ہے، اوے اپنی جان تو کھیلن والا کام ہے۔ فرمایا تقتلون رجلا، کیا تم اس آدمی کو صرف اس لیے مارنا چاہتے ہو؟ وہ کہتا ہے یقول ربی اللہ، میرا رب صرف اللہ ہے، میں فرعون کو رب نہیں مانتا۔ بہرحال اللہ پاک نے قرآن مجید کے اندر اس واقعے کا منظر کچھ اتنا فرمایا کہ بندہ آیا کہ اعلان کیتا موسیٰ نے، موسیٰ چلی جائیے، فخرج، یہاں سے چلی جائیے، کوچ کر دیئے، ہجرت کر دیئے۔ اسمبلی میں فرعون نے آپ کے خلاف قتل کی آواز دے دی ہے، آرڈر جاری کر دیے ہیں کہ تمہیں قتل کر دیا جائے۔ رب دا قرآن اعلان فرماتا ہے، فرمایا وَلَمَّا توجہ تلقاء مدین، موسیٰ علیہ السلام نے مدین دی طرف اپنی توجہ کر لی، اس طرف اپنا تجربہ کر لیا، اس طرف اپنی اڑان کر لی، اس طرف آپ علیہ السلام چل پہ۔ وَلَمَّا توجہ تلقاء مدین قال عسى ربی ان یهدینی سواء السبیل۔ بڑے دن دے سفر گزرن تو بعد، دن رات گزرن تو بعد، حضرت موسیٰ علیہ السلام بھکھے پڑے درخت دے نال ٹیک لگا کے بیٹھے نے۔ فرمایا جدو دیکھیا ووجد علیہ امتا من الناس، ووجد علیہ امتا من الناس، کچھ لوگاں نو ویکھیا اپنی ایوڑاں نو اپنی بکریاں نو پانی پلا دینے۔ جس وقت سوری توجہ دے نال غور دے نال ہور دیکھیا، رب دا قرآن اعلان کردا ہے ووجد من دونہم امرأتین تذودان، دو بیویاں کھڑیاں ہویاں نے پردے دے اندر، لوکی تے اپنی بیڑیاں نو اپنی بکریاں نو پانی پلا رہے نے، تے اے بیبیاں لاگے کھلوتیاں ویکھ رہیاں نے، انہاں دیاں بکریاں پیاسیاں بھی نے، وہ بوکا وزنی ہے، اس بوکے تے اس کنویں دے اوپر جڑا پتھر ہے وہ وزنی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام قریب گئے تے جا کر کے پوچھیا، سوال کیتا ووجد من دونہم امرأتین تذودان۔ تفسیر ابن کثیر دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ اس بات کا واقعہ اس طرح بیان کرتے ہیں، حضرت موسیٰ نے جس وقت بکریاں کی طرف دیکھا، اینیاں تہائیاں اینیاں پیاسیاں ہویاں کہ زمین تے پانی دا تبکا کہتا اپنی زباناں دے نال پانی پین لگ جاندیاں، زمین نو چٹن لگ جاندیاں، اس قدر پیاسیاں بکریاں۔ ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما، قال ما خطبکما، قال ما خطبکما، تسی کون ہو، تواڈے نال کوئی بندہ کیوں نہیں، تواڈے نال کوئی پیرا کیوں نہیں، تواڈا باپ کیوں نہیں؟ قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ آکھیا درد دل رکھن والے جوانا، قال ما خطبکما، جے سانو سوال کر ہی لیا ہے تے سن، اسی اس وجہ تو جنگلاں دے اندر
बीबियां कहन लगियां हजरत मूसा नू वे नौजवाना दर्द दिल रखन वाले अगर सुन लिया है तो मुकम्मल बात सुनना साडा बाप बुढ़ा है उम्र बथेरी हो चुकी है बाल सफेद हो चुके ने जिस्म दी हड्डियां कमजोर हो चुकी ने कमर झुक गई है ते रब ने वीरा दिता ही कोई नहीं भरा साडा कोई नहीं इस जवानी दी उम्र दे विच बकरियां इस वजह तो चरांदियां पईयां कि रब ने सानू वीर दिता कोई नहीं मरकज दे आउण वाले नौजवाना दर्द दिल रखन वाले इस वाक़े दी फुर्सत दे नाल एक दुआ करदा जा रब्बा जिन्हां दे कोल औलाद नहीं नेक नूरीना औलाद अता कर आमीन आमीन रब्बा जे वीरे नहीं ते वीरे अता कर आमीन जे वीरां को भैणा नहीं देखिया ना भैण दा अमल कितना वड्डा किनारे किनारे मूसा दे टुरी फिरे ते जाके महल दे विच आख्या मलका एक बीबी नु मैं जानदी हां एक दाई नु मैं जानदी हां ए भैण ही सी जिन्ने कुर्बानी दित्ती फिरौन दे महल च जान दी अल्लाह जिन्ना वीरां कोलों भैणा नहीं नेक भैणा अता कर आमीन ते बीबियां कहन लगियां ओ नेक बंदिया साडा बाप बुढ़ा हो गया ते रब ने वीरा दिता कोई नहीं व अबूना शैखुन कबीर व अबूना शैखुन कबीर बहर फसकालहुमा सुम्मा तवल्ला इलज़िल मेरे महबूब मूसा ने मूसा कलीमुल्लाह ने अल्लाह दे हबीब ने इंज करके बोका उठाया पानी दा सारियां बकरियां नु पानी पिला दिता चारा उठाया चारा खिला दिता और जिस वक्त शाम वक्त लोड़ दिए ने फकालू इलज़िल जदों रात आते ने टाइम पहुंचदियां ने ते ओ बाप की वेंदा है बाप बकरियां नु देखदा है बकरियां रचियां भी चंगियां ने ते धीयां आ भी जल्दी गईयां सुभान अल्लाह दो अपोजिट चीजां देखियां बाप ने ओए अगर रचियां ज्यादा ने ते चाराया ज्यादा होना है ते चरान ज्यादा वास्ते टाइम ज्यादा लगदा है और तियां आ भी छेती गईयां ते बकरियां रजियां भी चौकियां ओए मुसलमानों सवाल बनता है कि नहीं बनता लेकिन गैरतमंद बाप भी ये बनता है मैं सवाल यहाँ पर छोड़ के जाता हूँ बाबा अपनी बेटियों से पूछा करो कहाँ से आई हो मैं तो गरीब सिर्फ 2 वक्त की रोटी कमाने वाला तेरे हाथ में ये महंगा मोबाइल आया कहाँ से मैं गरीब फकीर सिर्फ मजदूरी करने वाला तेरे तन पे लिबास इतना हसीन आया कैसे हाजी साहब पूछिया करो बाबा जी पूछिया करो अपनी धीयां नु इस तो पहले लोकी पूछन लग जन इज्जत पे दाग लग जाए अपनी धीयां नु पूछिया कर आ देखना लोग कहते ने मुफस्सिरीन लिखते ने कि बाज कहते ने कि हजरत शुएब सन बाज कहते ने कि नहीं हजरत शुएब दा इलाका कोई और सी बाहर ए नेक धीयां दा बाप ते है ना सवाल कीता बेटियों आ भी छेती गईयां रजियां भी चौकियां सारी दास्तान सुनाई कि बाबा एक अल्लाह दा नेक बंदा मिले ओने सानू बची बकरियां नु पानी भी पिलाया और तरबियत नोट करो कुरान मजीद के इस मुकाम में सिर्फ सबक क्या है कि उन लड़कियों ने अपना दर्द दिल हाल दिल अपनी मुश्किल अपनी मुसीबत सब बतलाई मगर मजाल है उनकी गुफ्तार में उनकी रफ्तार में उनकी चाल में उनकी चलन में कमी आई हो क्यों बाप की तरबियत थी बेटा ये माल मेरी इज्जत और तुम्हारी इज्जत तुम्हारा माल ना मेरे माल से खयानत करे ना अपनी इज्जत पे दाग लगाए बेटियां भी मुकम्मल वाकया सुना उधर मेरा मूसा पैगंबर आओ कुरान दे उसे वाकये ना फिर जुड़ते हैं हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम इंज करके दरख्त दे टेक लगा करके लेटे ने बड़े दिनों दा सफर कीता भूखा पाना मूसा रब दा पैगंबर उलुल अज़म पैगंबर कलीमुल्लाह पैगंबर भूखा इंज लेटे ने ते आसमाना वाला अर्शा वाले नु मुखातब करके कहंदे ने काला रब्बी इन्नी लिमा अंज़लता इलैया मिन खैरिन फकीर अंदाज ते चेक करना मूसा दा आखिर लगा मूसा पैगंबर ने अपने रब्बा तू मालिक तू खालिक तू राज़िक तू रोटियां देने वाला मैं मूसा फकीर मिट्टी ना लिपड़िया तेरे अगे हाथ उठा के दुआ करदा हूं ते रब कहंदा मूसा
जिन्ने नबी सन सारे ने मंगिया मेरे कोई, पर तेरे मंगन का अंदाज इतना खूबसूरत लगा है, इतना दिल नू अच्छा लगा है। तू रोटियां मंगिया, मैं जा तेनू रोटियां पकाने वाली भी दे छोड़ी। आ वेख रब रोटियां देन लगा ते रोटियां पकाने वाली देन लगा। रब्बी इन्नी लिमान ज़ल्दा इलैया मिन खैरिन फकीर दी दुआ मुकी। अगली आयत रब दा कुरान की बयान करता है, फरमाया फजा तमशी अला इस्तिहया। 14वीं सदी दी ये बीबी सवाल करती है बिनते हवा कि रब्बा सोने बीबी किहो जी होए, ओदा बुरका किहो जिहा होए, ओदा निकाब किहो जिहा होए, ओदा गौन ओदी चादर किहो जी होएगी। मैं नहीं कहना, रब दा कुरान ऐलान करता है कि उस बीबी दा हुलिया ते बयान करना। अल्लाह कहता मैनू तेरी चादरां दी लोड़ नहीं, तेरे नकाबां दी लोड़ नहीं, मगर जमीन ते इस तरह चल। फजाअतु इहदाहुमा तमशी अला इस्तिहया। ओ बीबी जमीन ते चली, ओदा चलना रब दे कुरान ने हया लिख छड्डिया। सुभान अल्लाह। तमशी अला इस्तिहया, ओदी चलन नू ओदी टोर नू रब ने हया लिख छड्डिया। आइए जरा तवज्जो करिए। बीबी पहुंची जाके जिक्र लगी, मूसा पाक ने बुलाया है, बाबा जी ने तो बुलाया है। ते हजरत मूसा अलैहिस्सलाम टुर पे, ते जिन्नु सफर दा पता होवे अगा ओही टुरदा है। हजरत मूसा नु ते सफर दा पता कोई नहीं, रास्ते दा पता कोई नहीं। उस बीबी नु ते पता सी, वो बीबी अगे अगे टुर पई। आते नौजवाना तेनु मैं जरा गौर करांदा जावां। हजरत मूसा पैगंबर पीछे पीछे टुरे जांदे ने, बीबी अगे अगे टुरी जांदी है। मुफस्सिरीन लिखदे ने हवा दा झोंका आया, उस बीबी दी पिंडली नंगी हो गई, एड़ी नंगी हो गई। ते हजरत मूसा अलैहिस्सलाम ने रोक दिता। वो जवान है, वो खूबसूरत है, वो हया वाला भी है, वो खूबसूरतियां भी चढ़िया है, वो जवानियां भी चढ़िया है। अज दा मुसलमान जरा दा नौजवान अपनी जवानी चढ़े, अपने हुस्न ते मान करता है, अपने उत्ते गुरूर करता है, अपने उत्ते तकब्बुर करता है, अपनी जवानी ते मान करता है। एक कादा मान है, अज तू मरिया नहीं, कल नू तेरी ना कदा नू, कल नू तेरे जिस्म नू इना कीड़ियां मकोड़ियां ने बट खा देना है। किथे जाएगी तेरी जवानी, किथे जाएगा तेरा तकब्बुर। आ देखना हजरत मूसा पैगंबर ने उस बीबी नु कहा, बीबीए पीछे आ, पिछो टुर, ते जिद्दन नु टुरना होया ओदन नु वड्डा सिद्धी मूसा पैगंबर ओदन नु टुर पे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। साडे को गैर बीबियां दी पिंडलियां नहीं देखियां जांदियां। अल्लाहू अकबर। वो इज्जत वाला हजावा वाला पैगंबर और रब दे कुरान दे कोलों पुछदे हैं, हजरत मूसा अलैहिस्सलाम जिस वक्त पहुंचे, किवें रोटियां मिलियां, किवें रोजी रोटी मिली, किवें रोटियां पकाने वाली मिली। ते जदों जाके पहुंचे ओथे सवाल कीता, ओथे उन्होंने सवाल कीता मूसा पैगंबर नूं, कित्थों आए हो, किस तरह आया, सारा मामला बयान कीता। मैं मुसाफिर हां, मेरे नाल ये मामला होया। आख्या काला इन्नी उरीदु, काला उरीदु अन उनकिहका इहतबनतैया हातैनि अला अन तजुरनी समानिया हिजज फइन अतममत अशरन फमिन इंदिक वमा उरीदु अन शुकालिक। मूसा गले में कि मैं अपनी दोनों धीयां दे विचों एक धी दा निकाह ते मैं करना चाहना, और 8 साल तोनू बकरियां चरानियां पईंगियां, 8 साल चराओ तां भी तुहाडी मर्जी है। फइन अतममत अशरन, जे तुसी 10 साल चराना चाहो, हर नबी ने बकरियां चराइयां, हजरत मूसा अलैहिस्सलाम ने भी चराइयां। फरमाया मेनू एक्सेप्ट है, मेनू ये शर्त मंजूर है, मैं 10 साल मुकम्मल करांगा। और किवें दे मुकम्मल करांगा? आ वेखदा तमाम दा अपने सुसर नू जिन्हें धी दित्ती है ओनू कितना बड़ा दिलासा दिता है। आखिया मैं तुहाडी बेटी दा निकाह भी करांगा, मैं 10 साल बकरियां भी चरावांगा, ते किवें दा तुसी मेनू पाओगे? रब दा कुरान ऐलान करदा है, फरमाया सतजिदुनी इंशाअल्लाहु मिनस सालिहीन। सुभान अल्लाह। खुशियां करीम मेनू नेक पाओ, क्या हौसला जे है। वाह मूसा पैगंबर तेरी अज़मत तो कुर्बान। 14वीं सदी दे इस नौजवान नू की सबक सिखाया है कि बेटी लैन तो बाद, निकाह करन तो बाद, किसी दी जाई नू अपने पल्ले बनन तो बाद सुसर नू की दिलासा देना है। फरमाया
ستجدنی انشاء اللہ من الصالحین۔ ابا جی جے تسی ان قریب مینوں پاؤ گے تے نیک ہی پاؤ گے، صالح پاؤ گے۔ 10 سال بکریاں چرائیاں موسیٰ پیغمبر نے، تے وہ کتھے گیا فرعون جڑا کہندا سی میں پیدا نہیں ہو گیا؟ انہوں کی پتا کہ جدا رستہ لوکی کھڑا ہے کون ہے؟ سزا دینے والا، جزا دینے والا، وہ سارے غموں کی دوا دینے والا، سزا دینے والا، جزا دینے والا۔ ایتھے خم دے اندر موسیٰ پیا کنے سنی رب نے سنی، وہ سارے غموں کی دوا دینے والا۔ اور جو کر دے فرعون خدائی کے دعوے، جو کر دے فرعون خدائی کے دعوے، وہ ایسوں کی ہستی مٹا دینے والا۔ انہوں کی پتہ عزتاں کتھے ملتیاں نے، انہوں کی پتہ ذلتاں کتھے ملتیاں نے۔ نادان کو اس بات کا بالکل نہیں پتہ، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ حضرت موسیٰ علیہ السلام نے 10 سال بکریاں چرائیاں، 10 سال بکریاں چراون تو بعد اپنے گھر کی طرف روانہ ہوئے، اور معاملہ ٹھپ ہو گیا ہوئے گا، ان لوگ ہی بول گئے ہون گے۔ وہ جس وقت اور سفر دے اندر اپنی بیوی دے نال ٹوٹے نے، فَلَمَّا أَتَاهَا نُودِيَ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ۔ بیوی نو نال لیا، اور بیوی نو نال لے کے جان دا جڑا ذکر ہے نا، ہلے رب نال ملاقات نہیں، وہ بھی رب نے قرآن چ بیان کیا۔ سبحان اللہ۔ بیگم نو نال کیویں لے کے جانا ہے؟ ہائے ہائے۔ فَلَمَّا قَضَىٰ مُوسَى الْأَجَلَ وَسَارَ بِأَهْلِهِ آنَسَ مِن جَانِبِ الطُّورِ نَارًا قَالَ لِأَهْلِهِ امْكُثُوا۔ اہل بولیا بیوی، کنیاں بیویاں نال سن؟ کنیاں بیویاں سن؟ ایک بیوی سی۔ لِأَهْلِهِ امْكُثُوا، جاؤ اس سیگے نو دیکھا، یہ جمع دا سیگا دے، بیگم ایک نہ آ جائے، بندہ ایک ہوئے، بڑھی ایک ہوئے، تے لفظ واحدہ بولیا جاتا ہے تسی، ایتھے لفظ کیا ہے تسی، جمع والا۔ فَقَالَ لِأَهْلِهِ امْكُثُوا، اپنی بیوی نو کہنے لگے تسی ایتھے تشریف رکھو، ایتھے تشریف رکھو۔ اوے اج دے بندیاں طرح نہیں، بیبیاں نو بلاؤن دا ڈنگ ہی نہیں۔ ساڈے وگا کوئی ہوندا تے کی کہنا سی، اوے ایتھے چاہتا ہے اے نہ میں مڑ کے آواں، مینوں آ کے نظر دیندی پئی تے تو پچھے لب پئی، تو پچھے لب پئی۔ کہنے لِأَهْلِهِ امْكُثُوا، یہاں پر تشریف رکھیے، مجھے وہ انی آنست نارا، مجھے وہ آگ نظر آ رہی ہے، میں وہ آگ لے کر کے آتا ہوں، اور وہاں پر جو کوئی ہوگا اس سے رستہ بھی دریافت کر لوں گا۔ اور حضرت موسیٰ علیہ السلام آگے میں ٹور پہ، تے جدوں موسیٰ علیہ السلام طور پہاڑ دے پہنچے، آواز کی اندے نے هل اتاک حدیث موسیٰ، پہلے سورۃ القصص سی، اور سورۃ طٰہٰ دی طرف آ جاؤ، فرمایا هل اتاک حدیث موسیٰ اذ رأى نارا، دیکھیا کی آگ نو، حضرت موسیٰ علیہ السلام نے اذ رأى نارا، آگ کی طرف دیکھا، اور اب بول پڑا، رب کہنے لگا موسیٰ تے آگ کوئی نہیں، یہ تے رب ہے۔ اے موسیٰ آگ لین آیا ہے، رب مل پہ آئے، لین آ گیا ہے، مل رب پہ آئے۔ تے قرآن دا اس مقام تے ذرا نوٹ دے کریا، فرمایا سی موسیٰ نو آکھیا فَخْلَعْنَ عَلَيْكَ، موسیٰ جوتا پیچھے اتار دو، اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَىٰ، وہ تسی پکیزہ جگہ آئے۔ پھر رب نال گلاں ہون لگیاں، اوے مسلماناں مسجد دے اندر آوے، رب دے
رب موسیٰ نو تابعداری ادب سکھا رہے ہیں. موسیٰ فخلعنا علیک, اپنا جوتا پیچھے اتارو, انکا بالوادی المقدس طویٰ, یہ پاکیزگی کی جگہ ہے. رب کے ساتھ ہم کلام ہونے لگے ہو. آج کا مسلمان گندے لبڑے کپڑے لے کے مسجد کے اندر آوے, بے شک کہ نماز تمہاری ہو جاتی ہے, پر یہ تو دیکھو تم آئے کس کے در پر ہو. اور یہاں پر دنیا کے کسی کے در پر, کسی ٹریکٹر کے در پر جانا ہو, ایس پی ڈی ایس پی کے در پہ جانا ہو, ایسے جاتے ہو جیسے تم رب کے در میں اٹھاتے ہو. فرمایا خذوا زینتکم, میرے پیغمبر مدینہ طیبہ کے اندر فرمانے تشریف فرمانے. مدینہ طیبہ ہے صدقے مدینہ, مکے مدینے تو میں صدقے جائے. اور مدینہ پاک او مدینہ ہے جنہیں میں ہنیں زیادہ تازہ اور انہوں نے آب و ہوا دیکھ کے آیا, ہنیں زیارت کر کے آیا, اللہ نے پاک پیغمبر علیہ السلام کا روزہ مبارک دیکھ کر کے آیا, انہوں نے اپنی بستیاں نو دیکھ کر کے آیا, انہوں نے مدینے کی بستیاں نو دیکھ کر کے آیا. اور دعا کرو درد اللہ, اللہ اس رمضان المبارک سے پھر عمرے دی سعادت نصیب فرما دے. اور جایا کرو. نبی علیہ السلام نے مدینہ طیبہ دے اندر حدیث فرمایا مسجد دے وچ آندے ہو نا, خذوا زینتکم کل عند المسجد, خذوا زینتکم, زینت کو پکڑو, خوبصورتی کو پکڑو اور خوشبو لگاؤ. کب؟ جب مسجد میں آؤ, رب کے در پہ آنے لگے ہو. بے شک ڈر دل میں ہے لیکن لباس اچھا پہنو. حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک ادب سکھا رہے ہیں. فرمایا فخلعنا علیک انک بالوادی المقدس طویٰ, محبوب اپنی جوتی پیچھے اتاریے, بے شک یہ پاکیزگی کی جگہ ہے. اور ہم آپ کو دو نشانیاں دیں گے. آپ کے ہاتھ میں کیا ہے؟ کہنے لگے قال ہی عصا, موسیٰ کہنے لگے میرے ہاتھ میں سوٹی ہے. کیا ہے وما تلک بیمینک یا موسیٰ, موسیٰ آپ کے ہاتھ میں کیا ہے؟ اللہ سونے قال ہی عصا, یہ تو عصا ہے. اتوکل علیہا واہش بہا علی غنمی ولی فیہا مآرب اخری, میں اس کے ساتھ بکریوں کو چرا بھی لیتا ہوں اور کوئی ٹہنی کو توڑ کے نیچے گرا بھی دیتا ہوں. اللہ پاک نے آگیا موسیٰ اس آسے کو پھر سٹنا زمین تے, وہ جس وقت وہ زمین تے سٹیا ایڈا بڑا استا بن گیا. ایک نشانی ہے. پھر فرمایا موسیٰ گھبراؤ نہ, اپنا آسا واپس پکڑو. واپس پکڑیا, آسا بن گیا. پھر اس طرح بغل کے اندر رکھ لیا اور فرمایا اسلک یدک فی جیبک تخرج بیضاء, موسیٰ اپنے ہاتھ کو نیچ کے اسلک یدک فی جیبک, جیب بغل میں ڈالیے, پھر نکالیے, تخرج نکالیے, بیضاء من غیر سوء, چمکتا ہوگا. دو نشانی. طور پہاڑ دے اللہ پاک نے آکھیا دو نشانی. موسیٰ کس واسطے؟ جاؤ جڑے مقصد واسطے تانوں پیدا کیتا وہ مقصد پورا کر. کہڑے واسطے پیدا کیتا؟ جڑے شروع تے آئے نے انہاں نوں تو پتہ ہے نا میرا مضمون کی ہے. باقیاں نوں اللہ پاک صرف جمعہ ہی قبول کر لے, یہی بڑا ہے. حضرت موسیٰ علیہ السلام کی کہنے لگے جاؤ جا کے کی کرو, فرعون نہ لڑو, اور میں اپنے پورے جمعے دا چلو خلاصہ نچوڑ بیان کر دینا تواڈے واسطے. حضرت موسیٰ علیہ السلام جس وقت تاج دیتا, نبوت دیتی, سبق لے رہے ہیں جمعے دا, جس وقت تاج نبوت دا تاج عطا کیتا, دو نشانیاں دیتیاں, آسا سٹو تے سب بن جائے گا. ہاتھ نو اپنی جیب کے اندر اس طرح بغل اندر لے کے جاؤ گے اور نکالو گے, سورج نالو بہتا چمکے گا. ربا سونے کس واسطے؟ فرمایا فرعون کا مقابلہ کرنا ہے. وقت کی طاقت کون ہے؟ فرعون جنہیں ورگا ظالم اور جابر بادشاہ نہیں, حامان جنہیں ورگا امیر دنیا میں کوئی نہیں, قارون جنہیں ورگا انجینئر دنیا میں کوئی نہیں. انہاں تین سپر پاوروں دا مقابلہ ہون لگا جے. رب آخیا موسیٰ انہاں نوں نیست و نابود کرنا ہے, انہاں دی ہستی ختم کر دینی ہے. ہن رب نے موسیٰ نوں حکم دیتا کہ موسیٰ کوئی موسیٰ دا بھی پیغام سنے. حضرت موسیٰ نے ایداں ہاتھ اٹھائے. تسی بچے ہوندے بھی سکولاں چ دعا پڑھی ہو,
ਤੁਹਾਡਾ ਹਰ ਉਸਤਾਦ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਦੁਆ ਸਿਖਾਉਂਦਾ ਹੋਵੇ, ਪਰ ਅੱਜ ਜਿਹੜਾ ਸਬਕ ਹੈ ਅਜ਼ੀਜ਼ੀ ਦੇ ਕੇ ਚੱਲਾ ਹੈ ਕਿਸੇ ਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਹੈਗਾ। حضرت موسیٰ علیہ السلام نے کیا اٹھا لیندے نے، فرماندے نے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد اور کوئی دنیا دے بھرا انج نہیں کرتا جویں موسیٰ نے اپنے بھرا ہارون واسطے کیتا۔ اج تے صرف ٹپے دی خاطر، صرف انچ دی خاطر بھرا دے جنازے چھڈ دے نے، بھرا دے نال ملنا جلنا چھڈ دے نے۔ ہونی کبیر والے دی بات ہے، دو بھراواں نے ایک دکان دے پیچھے نا قتل کر دیتا، ایک دوسرے نو پسٹل دے نال فیر مار دیتے تے عبرت دی نشانی کی او دے باپ نے انہاں دونوں بھراواں دی قبر جڑی اس دکان تے بنا دتی۔ اتنے تے بھرا لڑ پیندے نے بھراواں نے، ایک کئی پیچھے جنازے نہیں پڑھتے۔ اب ایک حضرت موسیٰ کہنے لگے ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا۔ حضرت موسیٰ کہنے لگے ربا سونیا تیریاں وڈیائیاں، تیریاں تسبیحاں، تیریاں حمداں ہر وقت بیان کرتے ہیں، لیکن میرے بھرا نو بھی نبوت عطا کر چھڈ، میرے بھرا نو بھی نبی بنا چھوڑ۔ حضرت موسیٰ اپنے بھرا واسطے نبوت منگدے پے نے، سونیا ربا اودی تے آواز بھی میرے نال سونی ہے، وہ افصح منی لسانا، سونیا ربا دی آواز بھی بڑی سونی ہے، سونیا میرے بھرا نو بھی نبی بنا چھوڑنا، میرے بھرا نو بھی نبوت عطا کر چھوڑ۔ رب دا جلال میں دیکھو، ہم جس کو چاہے اس کو نبی بناتے ہیں، ہماری مرضی، ہم جس کو مرضی نبی بنائے۔ ہم نے 1,24,313 رسول پیغمبر نبی بھیجے، ہماری مرضی، مگر موسیٰ تیرے منگنے کا انداز اتنا پیارا جا ہارون کو بھی نبی بنا دیا۔ وقت دی قلت دے نال میں اپنے واقعے نو بڑے اختصار دے نال ایتھے ہی ختم کرنا۔ اگر زندگی رہی، حیات رہی، پھر ملاقات ہوئے گی، واقعے نو کمپلیٹ کراں گا۔ اور اگر کوئی ایسا جملہ جیڑا تواڈے دل تے ناگوار گزریا ہوئے، تواڈے کو معافی دا طلبگار ہاں۔ اگر کوئی ایسا جملہ جیڑا قرآن و حدیث کی روشنی چوں باہر ہوئے، اللہ دے کول معافی دا طلبگار ہاں۔ وآخر دعوانا ان الحمدللہ۔